چاندنی دے مہمان اسا اوہی امینہ دی اخیر لواہے چا اسالہ وارثہ پردیسیاں دے او تو سلاش دفان کرائے جا کرلا زندگی دا پتہ نہیں اسالہ وارث پردیسیاں دے تو سلاش دفان کرائے جا اور رومن والے چٹی ڈاڑی والا اکبر دے باپے ایک ایسی وصیت کی تیئے چٹی ڈاڑی والے جو ساری قوم بنی اسد دی زمین کے ڈھٹیے آواز آندھی بنی اسد دی قوم بیا چھوٹے پتر دا گل چمسا ہائے کری آواز آندھی بنی اسد دی قوم بیا چھوٹے پتر دا گل چمسا سینہ اکبر دا ول چمسا میرے اکبر اسد گھر پتر نوہے او میری کبر دے وچے دفنائے جا ماتم نہیں آدھا جی بسم اللہ او میرے اکبر اسد گھر پتر نوہے او میری کبر دے وچے دفنائے جا میرے مکھیں دا پیا رومن والے اوہ جیڑا بندہ اجہ تک نہیں رنا کوئی ماں تے پتر دا اللہ رشتہ ہی عظیم بڑھائے چاچا او 70 پردہ پہاڑی رومن تو تنرم دل مومن بیٹھے اکبر دے باپے کیویں پڑسا وہ رومن والے چک ملوکا لے بکو ممبر دی قسم ہے چٹی ڈاڑی والا این وین تے مجلسہ مک دیا نیٹھے اکبر دے باپے چاچا ایسی وصیت کی تیئے جو ساری قوم زمین تے ڈھٹھیے تے بے ہوش ہو گئی ہے آواز آندھی بنی اسد دی قوم مدنہ لاتا ہر حال آسی جدہ کھوڑے بھج سے نا دامی دے دی مدنہ لاتا ہر حال آسی گھن زخمی تھی کو نال آسے بے کفن نہ دے کہ ماں میں کو او میری لاش کو کفن پوائے جا ماتم کرو آدھے میں حسین بے کفن بس بابا بی بی مکان قبول فرما جی میڈا نانا بل کرو نا سارے ماتم حسین آکھے کیا ہے میڈا نانا تا ہر حال آسی گھن زخمی تھی کو نال آسے بے کفن نہ دے کہ ماں میں کو میری لاش کو کفن پوائے جا بے کفن نہ دے بی بی مکان قبول فرما میری سائن قبول